سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. بن کے او دلاں دا قرار آیا سارے جگ دا او بن غم خار آیا بن کے او دلاں دا قرار آیا سارے جگ دا او بن غم خار آیا جیدے آن تے مکے وچ تم پہ گئی ہوئی روشنی تے تاریکی گئی بی بی آمینہ دا من ٹھارایا بی بی آمینہ دا من ٹھارایا سارے جگ دا او بن غم خار آیا لوکی تک تک سوچ نو پیندے نے سونا مکھڑا ویخ کے کہندے نے لوکی تک تک سوچ نو پیندے نے سونا مکھڑا ویخ کے کہندے نے کیتے نظر نہ انج دا جمال آیا کیتے نظر نہ انج دا جمال آیا سارے جگ دا او بن غم خار آیا سونا جد وی لب نو کھول دائے اوتے چون چون موتی رول دائے او دا ہر ہر بول کمال آیا سارے جگ دا او بن غم خار آیا کل نبیاں دا سلطان سونا سارے جگ دی بنیا جان سونا ہے یتیم تے بن سردار آیا سارے جگ دا او بن غم خار آیا آیا بن الیاس غریباں دا والی بنیا جگ دے یتیماں دا دکھیاں دے درد ونڈان آیا دکھیاں دے درد ونڈان آیا سارے جگ دا او بن غم خار آیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں جتنے تک آواز جا رہی ہے میری گفتگو نو سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت
بالخصوص محترم مولانا عبد الحمید ربانی صاحب حفظہ اللہ اور مبلغ اسلام فاضل بھائی محترم مولانا فاروق اعظم صاحب، محترم مولانا قاری محمد احمد صاحب صدر اہل حدیث یوتھ فورس تحصیل پتو کی، اور محترم مولانا شفیق الرحمان سلفی صاحب، اور تسی جنہیں احباب تشریف فرما جے، مولانا عبد الباری ذوق صاحب بھی تشریف فرما نے، اللہ سارے دی حاضری قبول فرمائے۔ حضرات ذی وقار، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو مجسمہ برکات بنایا۔ حضور سر دے والا تو لے کے پیران دے ناخنا تک رحمت ہی رحمت اور برکت ہی برکت نے۔ جتھے سونے نبی دا پیر ہوندا ہے اتھے ہی خیر ہوندی۔ اللہ نے آپ نو مجسمہ برکات بنایا، آپ دیاں زلفاں بھی برکت آلیاں، اکھاں بھی برکت آلیاں، لعاب بھی برکت آلا، ہاتھ بھی برکت آلے، محبوب نبی دا پاک سینہ بھی برکت آلا، محبوب دا شہر مدینہ بھی برکت آلا، تے پاک نبی دا پسینہ بھی بڑا برکت آلا ہے۔ اللہ نے آپ نو مجسمہ برکات بنایا۔ تسی لوگاں کو سنے ہونا بھی یہ جڑے وہابی لوگ نے انہاں دا پیر ہی کوئی نہیں، یہ بے مرشدے لوگ نے۔ اج میں تانوں اپنے پیر دا تعارف کرانا ہے۔ ساڈا پیر کون ہے؟ اللہ دی رحمت نال جڑا پیر اور مرشد اللہ نے سانو عطا کیتا ہے نا، او دے نال دا اللہ نے اور بنایا ہی نہیں تے کسے ماں نے جایا بھی نہیں، ایسا مرشد اللہ نے عطا کیتا۔ آؤ ذرا توجہ کریا جے، غور کریا جے۔ لوگ اپنے اپنے مرشداں دے قصیدے سناندے نے، اپنے تعریفاں سناندے نے، میں اپنے مرشد دیاں تعریفاں سنانا۔ آؤ ذرا غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے، سونیا انہاں لوگاں نو کہہ دیو نا جڑے لوگ میرے کو دعاواں منگدے پے نے، مشرکین مکہ دے سامنے جدوں میرے پیغمبر نے اللہ دی وحدانیت نو بیان کیتا، رب دی الوہیت نو بیان کیتا، اے مشرکین مکہ نبی پاک دی مخالفت کرن لگ گئے۔ اللہ اکبر، انہاں لوگاں نے اللہ کو دعاواں منگنیاں شروع کر دیتیاں۔ اللہ سونیا اگر محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، جناب محمد بن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر اللہ تیرے سچے نبی نے، تے پھر سونے یا ربا اسی جھوٹے ہاں، ساڈے تے پتھراں دی بارش نازل کر دے، ساڈے تے اپنا عذاب نازل کر دے۔ حضرات محترمین دعاواں منگیاں تے اللہ فرماندے نے، وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ فرمایا سونے انہاں لوگاں نو کہہ دیو نا جتنی دیر تک تہاڈا مبارک وجود انہاں دے درمیان موجود ہے، اونی دیر تک اللہ تعالیٰ انہاں تے عذاب نازل نہیں کرنگے، اللہ دا غضب نازل نہیں ہوئے گا۔ میرے نبی دا وجود ایڈا برکت آڑا ہے، جتھے موجود ہوئے اتھے اللہ تعالیٰ دا عذاب نازل نہیں ہوندا۔ اللہ نو میرے نبی نال اس قدر پیارے، میرے پیغمبر رحمت للعالمین نے فرمایا، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ رب العالمین فرماندے نے،
اسی اپنے پیغمبر نو جہاناں واسطے رحمت بنا کر کے بھیجے آئے. حضور ہے ہی رحمت للعالمین نے. جتھے میرے نبی موجود ہون اوتھے رحمتاں دا نزول ہوندا ہے, اوتھے برکتاں دا نزول ہوندا ہے. جتھے میرا مرشد موجود ہوے اوتھے اللہ دا عذاب نازل نہیں ہوندا. حدیث پاک پہ غور کرے اجے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دے قریب دجال آئے گا, کذاب آئے گا, ایڈا فتنہ بڑا ہوئے گا کہ لوگاں نو گمراہ کرے گا. تھوڑے وقت اندر پوری دنیا دا چکر لگا لوے گا, کثرت نال لوگ دے پیچھے لگ کے گمراہ ہو جان گے. مگر آقا فرماندے نے دجال نہ مکے آ سکے گا نہ مدینے جا سکے گا. جان دیو توجہ کرے اجے مسلمان بھائیو, اے مکے اور مدینے کیوں نہیں جا سکے گا؟ کیونکہ مکے اندر اللہ دا گھر بیت اللہ ہے, مدینے سونا رسول اللہ ہے. مکے اندر اللہ دا گھر بیت اللہ ہے اور مدینہ طیبہ دے اندر نبی پاک علیہ السلام دا روضہ اقدس ہے. تے جتھے میرے نبی موجود ہون اوتھے اللہ دا عذاب نازل نہیں ہوندا. اللہ اکبر. لہذا ویر جی اس پیر نو چھڑ کے کسے ہور دا لڑ پھڑن دی لوڑ ہی کوئی نہیں. اس پیر نو چھڑ کے کسے ہور دے پلے پین دی لوڑ ہی کوئی نہیں. آؤ میں دعوت فکر دینا وا سونے آپا انہوں اپنا مرشد بنائیے, انہوں اپنا لیڈر بنائیے, انہوں اپنا رہنما سمجھیے جنہوں اللہ تعالیٰ نے انہیاں برکتاں نال نوازے آئے. جتھے پیر ہوندا ہے اوتھے خیر ہوندی ہے. برکات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. پتہ نہیں بندیاں دا دل کیویں کردا ہے حضور دا لڑ چھڑ کے کسی اور دا لڑ پڑن دے. ساڈا تے دل بالکل بھی نہیں کردا. میرے بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالی علیہ فرمایا کردے سن سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیاون دی, مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بناون دی. ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا, دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا. لوڑ نہیں سرین دتی اورا پر جان دی, جگ وچ تم پہ گئی نبی سلطان دی. اللہ تعالیٰ نے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو مجسمہ برکات بنایا ہے. حضور منبع برکت نے میرے پیغمبر سر دے والاں تو لے کے پیران دے ناخنا تک برکت ہی برکت اور رحمت ہی رحمت نے. غور کرو نہ توجہ کرو تے میں نبی پاک علیہ السلام دیاں زلفاں تو گل شروع کرنا وا. اللہ اکبر. میرے پیغمبر دیاں مبارک زلفاں اے بڑیاں برکت والیاں زلفاں نے. ایتھے پتہ ہے کی ہوندا ہے دو سگے پر آ گئے حضرات محترم ایک جگہ تے ہم تے حجامت کران واسطے انہاں نے جا کے حجامت بنانی شروع کی دیے. ایک پرا دیواری آئی اے دے وال کٹے گئے نے اور دوسرے نو بلایا جام والے نے آپ ہی ہن تیری واری ہے. آندا پہلے وال چنگی طرح صاف کر سیڈ تے کر دے بعد اندر میز تے بیٹھنا ہے. اونے کہا پھر کی ہویا یار وال ہی نے انسان دے ہی نے ہے بھی تیرے سکے پرا دے نے. آندا بھاواں میرا پرا ہے مینوں کوئی نہیں ضرورت انہاں والاں تے بیٹھن دی, انہاں نوں صاف کر پھر میں بیٹھنا ہے. حضرات محترم لوگ اس قدر انہاں والاں تو قرات محسوس کردے نے مگر میرے آقا دیاں زلفاں ایڈیاں مبارک نے. جدوں نبی پاک حجامت کراندے نے صحابہ زلفاں ہتھاں تے چک لیندے نے اور سنبھال کے رکھ لیندے نے تے اپنی اولاداں نوں وصیتاں کر کے گئے جدوں اسی فوت ہو جائیے حضور دے وال مبارک ساڈے چہرے اتے ڈال دیا جے, ساڈے سینے تے کھلار دیا جے. اللہ اکبر. مرید بھی کمال لوگ نے تے پیر بھی نبیاں دا امام ہے. غور کرے اجے توجہ کرے اجے نبی پاک علیہ السلام دیاں مبارک زلفاں میرے مسلمان
بھائیو پہلے ویکھو کہ نبی پاک دیاں زلفاں ہے کیسیاں سن، کیونکہ حضور ساڈے واسطے آئیڈیل نے، اسی ہر معاملے چ نبی پاک دا طریقہ اپنانا ہے۔ نبی پاک نے 3 طریقے نال وال رکھے نے، یا تے میرے پیغمبر بالکل برابر برابر وال رکھ دے، یعنی پچھوں بھی برابر کٹے ہوئے تے اگوں بھی برابر کٹے ہوئے، ایک جیسے وال رکھ دے نبی پاک۔ تے ساڈے نوجوان جڑے نے انہاں ایک سائڈ تو مشین فرائی ہوندی ہے تے دوجی سائڈ تو پف رکھے ہیں، لٹاں جناب تھلے لٹک رہیاں نے، ایک ہی جی پیالہ کٹیں گے، ایک ہی جی جناب فوجی کٹیں گے۔ نہیں میرے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام جدوں حجامت بنوا دینا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بالکل جناب برابر برابر وال کٹا دے تے یا نبی پاک زلفاں رکھیا کر دے تے زلفاں نبی پاک دیاں یا تے کنا دی لو دے برابر ہوندیاں سن تے یا پھر کندیاں دے برابر ہوندیاں سن۔ اللہ دے نبی دیاں زلفاں آپ دے کندیاں نال ٹکرایا کردیاں، اس تو لمبے وال میرے پیغمبر نے نہیں رکھے۔ اللہ اکبر۔ تے ساڈے کئی نوجوان انجدے نے انہاں نے ایڈے لمبے لمبے وال رکھے نے، بازار وچ جاندے ہون تے پتہ ہی نہیں لگدا ایک بندہ جاندا پیا ہے یا بی بی جاندی پئی ہے۔ میرے مسلمان بھائیو، نچن والیاں نو اپنا آئیڈیل نہ بناؤ، گان والیاں نو اپنا آئیڈیل نہ بناؤ، اداکاراں نو کاپی نہ کریا کر۔ آقا فرماندے نے جن نے یہود و نصارا دا طریقہ اختیار کیتا قیامت والے دن انہاں دے نال ہی اٹھایا جائے گا۔ لہذا نبی پاک دا اسوہ بنانا ہے۔ میرے پیغمبر زلفاں کندیاں دے برابر رکھیا کرتے سن، میرے نبی دیاں مبارک اور پاکیزہ زلفاں غور کرے جے ایڈیاں مبارک زلفاں نے کہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ نبی پاک علیہ السلام دے چند مبارک وال سن میرے کول، کچھ آپ دی داڑھی مبارک دے وال سن، کچھ آپ دیاں زلفاں دے وال سن۔ انج کر کے میں پانی بھگو کے رکھ لے، مدینہ طیبہ دے اندر جدوں کسے بچے نو نظر بد دا مسئلہ بن جاندا سی، کوئی بچہ بیمار ہو جاندا، لوگ بچیاں نو میرے کو لے کے آیا کر دے تے میں نبی پاک دیاں زلفاں والا پانی بسم اللہ پڑھ کے اس بچے نو پلا دیندی سی، اللہ شفاواں دے دیندا سی۔ میرے پیغمبر دیاں زلفاں ایڈیاں برکت والیاں نے، نبی پاک دیاں زلفاں والا پانی پلا دینا تے اللہ نے شفاواں دے دینیاں۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم، میرے پیغمبر نو اللہ نے مجسمہ برکات بنایا ہے، آپ دیاں زلفاں بھی برکت والیاں نے۔ غور کرو میں تواڈے سینے ٹھارا محبت دی گل نال، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں۔ اچھا تسی ماشاءاللہ میرے کو دم کران نہیں آئے، تسی تقریر سننا آئے ہو تو اچھی کہو سبحان اللہ۔ اسی بھی تھکے ہونے ہیں روزانہ دے سفر کر کر کے تے تاڑے تے ماشاءاللہ بیڑے ہی بیٹھے پیر۔ اجے جلسہ شروع ہویا ہے، اے تے مولانا فاروق اعظم صاحب نو اللہ صحت والی زندگی دے، انہاں دا پیار ہے، مینوں مجبوری سی میں اگے جانا سی تے انہاں نے کہا چلو قاری صاحب تسی پہلے کر لو، تے جے او پہلے بیان کردے ہوندے تے میں تہاڈا اے حال ویندا تے میرا دل ہی نہیں سی کرنا کرن نو بیان۔ تے ذرا تھوڑا جہا پیار محبت بھی کرو تے اے جڑی درمیان والی جگہ ہے ایتھے گورنمنٹ نے پابندی نہیں لائی ہوئی بہن تے، ایتھے بھی تسی بیٹھ سکتے ہو ماشاءاللہ میرے سامنے، اللہ جزائے خیر دے۔ سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں، جس دیاں انگلاں جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں۔ میں آقا دی نعت سناواں، میں سونے دی نعت سناواں، او دے شہر مدینے مر جاواں، او دے شہر مدینے مر جاواں، نہیں کوئی ریساں اوتھے مرن تے جین دیاں،
سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں او دا مکہ شہر پیارا او دا مکہ شہر پیارا او دا طیبہ اکھیاں دا تارا او دا طیبہ اکھیاں دا تارا اور کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں اس مکھڑے نو جو تک لیندا اونوں اپنا ہوش نہ رہندا اونوں اپنا ہوش نہ رہندا اور مٹھیاں گلاں ہن شیما دے ویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں شان مصطفیٰ حکام مصطفیٰ عظمت مصطفیٰ خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد لیاس مدنی صاحب سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں بڑے پکے بندے ہو بھی نہیں بول دے پتہ نہیں کروں قسم چوک کے آئے جے مولوی جو مرضی کردہ رہا سی بولنا ہی نہیں چلو میں محبت نال ایک گل ہونا ایک شعر پڑھن لگا وا مینوں اللہ دیا امید ہے ہن تسی ضرور بولو گے پیار نال اللہ سونا ایک کرم کماوے اللہ سونا ایک کرم کماوے ساڈے خواب وچ مدنی آوے ساڈے خواب وچ آقا آوے اکھیاں بکھیاں سونے دی تصویر دیاں سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں میرے پیغمبر علیہ السلام دیاں زلفاں بھی برکت والیاں نے حضرات محترم ویسے تے اللہ دی توفیق و رحمت دے نال میں نبی پاک دیاں زلفاں دی برکت تے بھی جمعہ پڑھایا ہے میں نبی پاک دے لعاب دی برکت تے بھی جمعہ پڑھایا ہے میں حضور دے پسینے مبارک دی برکت تے بھی جمعہ پڑھایا ہے میں محبوب دے مبارک ہتھاں دی برکت تے بھی جمعہ پڑھایا ہے مگر آج میں نبی پاک دے پورے وجود دی برکت دا ذکر کرنا چاہنا وا حضرات محترم نبی پاک دیاں زلفاں دی برکت تسی سنی آؤ درا کے لے کے آواں اے نبی پاک علیہ السلام دی پشانی مبارک کے پتہ ہے کڈی برکت والی ہے اللہ فرماتے نے قد نرا تقلب وجهک فی السماء اللہ اکبر میرے نبی دی پشانی ایڈی برکت والی ہے بے تاب ہو کے آسمان وال اٹھ جاندی ہے اللہ قبلہ ہی تبدیل کر دیندے نے ایڈی برکت والی پشانی ہے صحابہ کرام بیان کردے نے جدوں نبی پاک علیہ السلام تے وحی دا نزول ہوندا نا تے اللہ دے نبی دی پشانی تے پسینے دے قطرات آ جایا کردے اللہ اکبر اور پسینے دے قطرے انج نبی پاک دی پشانی تے چمکیا کردے جویں حضرات محترم اللہ اکبر موتی چمکدے ہوندے نے انج نبی پاک دی پشانی تے پسینے دے قطرات چمکدے تے اے جڑا نبی پاک دا پسینہ ہے اتنا خوشبودار ہے اتنا زیادہ پیارا پسینہ ہے لوکاں دے پسینے اندر بدبو ہی بدبو ہے میرے پیر دے پسینے اندر خوشبو ہی خوشبو ہے انیاں ہلیاں دے خوشبواں دے سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کردے نے میں ایک دن نبی پاک دے کول حاضر ہویا 8 یا 10 سال دے بچے نے فرماتے نے میں نبی پاک نو سلام عرض کیتا تے اللہ دے نبی
نے کلا جواب ہی نہیں دیتا بلکہ انج ہاتھ اگے بڑھایا اور میرے نال مصافحہ کیتا نبی پاک علیہ السلام نے حدیثاں سنیا کرو درس بھی حاصل کریا کرو میرے مسلمان بھائیو سہارنپور دے رہن والے میرے بھائیو غور کریا جے دیکھو یار ایک پاسے نبیاں دا امام ہے ایک پاسے چھوٹا جا بچہ ہے انہیں سلام بلایا ہے کہ اللہ دے نبی نے ہاتھ نڑت ملا کے مصافحہ کیتا اسی امیراں دے کتیاں نو بھی سلام بولنے تے غریب دے سلام دا جواب بھی نہیں دیندے نبی پاک دا وتیرہ کیسا ہے اللہ دے نبی سلام بلایا اور ہاتھ ملا کے سلام دا جواب دیتا ہے تے حضرت انس بن مالک فرماتے نے میرے ہاتھ نال نبی پاک دا ہاتھ مبارک لگے آئے اوے سونیا بچے دا ہاتھ قدرتی طور تے نرم ہوندا ہے مگر حضرت انس فرماندے نے حضور دا ہاتھ میرے ہاتھ نال لگیا اتنا نرم نبی پاک دا ہاتھ ہے کہ ایڈا نرم میں ریشم بھی کدی نہیں ویکھیا ایڈا نرم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تے اللہ اکبر تے پھر نبی پاک دے وجود وچوں انج دیاں خوشبوواں آندیاں نے کہ ایڈی پیاری خوشبو میں عنبر تے کستوری وچ بھی کدی محسوس نہیں کیتی اتنیاں پیاریاں خوشبوواں دوسری حدیث پاک تے غور کریا جے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ اللہ دے نبی دوپہر دا وقت تے ساڈے گھر اندر آرام کردے پے نے کیونکہ سید ام سلیم رضی اللہ تعالی عنہ حضرت انس دی والدہ محترمہ رشتے اندر نبی پاک دی خالہ لگ دیاں نے تے اللہ دے نبی اپنی ماں دا پیار حاصل کرنے واسطے خالہ دے گھر اندر جا کے دوپہر نو آرام کردے اکثر ایک دن آرام کردے پے نے گرمی دی شدت ہے نبی پاک علیہ السلام دے وجود اطہر دے پسینہ مبارک آیا اللہ اکبر سیدہ ام سلیم پسینے نو انج کر کے ایک بوتل وچ جمع کر دیاں پیاں نے اچانک نبی پاک بیدار ہوئے آقا فرماتے نے ماں جی یہ کی کردے پے جے فرمایا سونےو تہاڈا پسینہ ایک بوتل وچ بند کر دی پیاں اللہ دے نبی فرماتے نے ایندا کی کرو گے فرمایا سونےو تہاڈے پسینے وچوں ایڈی سونی خوشبو آندی ہے کہ انج دی خوشبو کستوری وچوں بھی نہیں آندی ہے میرے پیغمبر دا پسینہ بھی خوشبودار ہے اتنا مبارک پسینہ نبی پاک دیکھ صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اکھاں تو نبی نے میرے پیغمبر مدینے دے بازار اندر کتے بھی کسی صحابی کوئی بیٹھے ہوندے کھڑوتے ہوندے تے حضرت عبداللہ آپ ہی اوتھے پہنچ جاندے کوئی نہیں جان والا کلے ہی نبی نا صحابی پہنچ جاندے صحابہ کہندے نے عبداللہ یار تینوں کیویں پتہ لگ جاندا ہے کہ اللہ دے نبی ایتھے بیٹھے ہوئے نے کیویں خبر مل جاندی نہ کوئی لیان والا نہ کوئی دسن والا آندے نے مینوں لیان والے دی تے دسن والے دی لوڑ ہی نہیں پیندی حضور دے پسینے دیاں خوشبوئیں ہی دس دیندیاں نے جدوں میں بازار وچ داخل ہونا وا تے نبی پاک دیاں خوشبوواں مینوں کھچ کے لے آندیاں نے میرے پیغمبر مدینے دے بازار اندر آندے نا تے مدینے دے بازار حضور دے پسینے دی خوشبو نال معطر ہو جایا کردے خوشبو اودار ہو جایا کردے سن اللہ اکبر میرے نبی دا پسینہ بھی خوشبوواں تے برکتاں والا ہے راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو ہے پسینے کی نبی پاک علیہ الصلوۃ والسلام مجسمہ برکات نے اللہ فرماتے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم میرے پیغمبر دا وجود ایڈا برکت والا ہے
جتھے نبی پاک دا وجود موجود ہوئے اللہ تعالیٰ تے عذاب نہیں گلایا کر دے۔ حضرات محترم میرے پیغمبر مجسمہ برکات نے گل زلفاں دی بھی ہو گئی، گل نبی پاک دے پسینے مبارک دی بھی ہو گئی۔ اگے آؤ نظر آ، اللہ فرماتے نے لا تحرک به لسانک لتعجل به، میرے پیغمبر دی زبان اطہر اللہ نے قرآن پاک اندر ذکر کیتا ہے، یہ زبان بھی بڑی برکت والی پاکیزہ زبان ہے، تے اس زبان نال لگن والا جڑا لعاب ہے اللہ تعالیٰ نے ایڈیاں برکتاں نال نوازیا ہے۔ پر لوکاں دے لعاب اندر وبائی وبائے، کملی والے دے لعاب اندر شفائی شفائے۔ میرے پیغمبر دا لعاب بھی برکت والا ہے، لعاب اندر اللہ نے شفاواں رکھیاں ہوئیاں نے، برکتاں رکھیاں ہوئیاں نے۔ ایدے تے بے شمار حدیثاں موجود نے، ذخیرہ حدیث دے اندر ایک حدیث تواڈے سامنے عرض کرنا وا۔ خندق دا موقع ہے تے نبی پاک علیہ السلام صحابہ نال مل کے خندق کھودتے پے نے۔ اللہ اکبر، مدینے دے حالات ذرا تنگی والے نے، یعنی کھان پین دی اشیاء دی قلت ہوئی ہوئی ہے۔ اس نبی پاک ایک صحابی اگے آیا، کہنے لگا اللہ دے نبی مینوں اتنی بھوک لگی ہوئی ہے سنیو کہ اے ویکھو نا میں اپنے پیٹ تے پتھر بنیا ہویا ہے۔ اللہ اکبر، سہارن کی دے رہن والے میرے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دی سیرت تو میں قربان جاواں۔ تسی دنیا چ بڑے بڑے لیڈر ویکھے ہون گے، بڑے بڑے پیر مشیر ویکھے ہون گے، آج دے پیر میں ویکھے ایڈیاں ایڈیاں مچھاں رکھیاں ہوئیاں نے تے پلنگ تے چڑھ کے بیٹھے تے چٹیاں داڑیاں والے بابے 70-80 سال دے بابے پیراں وچ بیٹھے ہوئے نے۔ آپ چوری صاحب اسی والے کمرے اندر تے عوام دھوپے بیٹھی ہوئی ہے، اندر بکرے چل رہے نے، بالدیاں نوں چول بھی نہیں لبدے پے۔ آ میں تینوں پیر وکھاواں، آ میں تینوں مرشد وکھاواں۔ صحابی کہندا اللہ دے نبی میں پیٹ تے پتھر بنے ہوئے، تے آقا فرماندے نے یارا غم نہ کر، تو کلے نے پتھر نہیں بنیا، تیرے نبی نے 2 پتھر بنے ہوئے، تیرے نبی دے پیٹ تے 2 پتھر بنے۔ وہ نا انج تختی نما پھٹی نما پتھر ہوندے سن، بندے نوں بھوک زیادہ لگی ہوے نا تے بندہ ذرا لیٹ جائے یا پیٹ نوں تھوڑا دبائے تے تھوڑا جہا افاقہ ہوندا ہے تکلیف وچ، وہ پتھر بن لیندے سن تاکہ انج جسم نال مل جائے تے افاقہ ہوئے تکلیف اندر۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام نے 2 پتھر بنے ہوئے نے، اس قدر بھوک لگی ہے صحابہ نو اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو۔ تے حضرت جابر رضی اللہ تعالی نے مندر ویکھ لیا، وہ اپنے گھر گئے تے بیوی نو کہن لگے کرما والی ہے آج موقع بن گیا ہے اللہ دے نبی نو اپنے گھر بلان دا، آج بڑا سعادت دا موقع ہے کہ آپ حضور دا کھانا بنائیے۔ میں ویکھیا نبی پاک نو بڑی بھوک لگی ہوئی ہے، فرماندیاں نے ضرور آپاں نو کرنا چاہیدا ہے۔ بیگم کہن لگی میرے کول کچھ جو نے، میں انہاں دا آٹا پیس لینی ہے چکی تے، تسی کوئی سالن دا انتظام کرو۔ حضرت جابر فرماندے ایک بٹورا لبیا، میں اونوں ذبح کر دیتا ہے، میں آکھیا کرمالی تو تیاری کر کھانے دی تے میں نبی پاک نو کہہ کے آنا وا۔ بیوی کہن لگی میرے سر تے تاج تسی جانے نا، ذرا علیحدگی اندر جناب گل دے قریب جا کے کلے تنہائی وچ گل کرے اجے، کیونکہ اوتھے تے 1400-1500 صحابہ موجود نے تے اپنا کھانا 2-4-10 بندیاں دا ہوئے گا۔ حضرت جابر فرماندے نے میں چلا گیا وا تے میں نبی پاک نو جا کے کلیاں جیاں کام دے قریب آکھیا اللہ دے نبی آج تسی ساڈے گھر تشریف لے کے آؤ، 2-4 صحابہ نو بھی نال لے آؤ، اللہ دے نبی میرے گھر تہاڈا کھانا ہے۔ حضرات محترم نبی پاک نے سنیا نا تے میرے پیغمبر نے اعلان فرما دیتا، فرمایا صحابہ خوش ہو جاؤ، جابر نے ساڈی ساریاں دی روٹی پکائی ہے۔ حضرت جابر فرماتے نے میں پریشان ہو گیا، ایک ہی بنیا، اللہ دے نبی تے ساریاں نو ہی کہہ دیتا ہے تے انہاں تے کھانا ہے ہی کوئی نہیں۔ پھر میں سوچیا کوئی گل نہیں، اللہ دے نبی آکھیا ہے اللہ خیر کرے گا۔ میں چل پیا تے نبی پاک نے فرمایا جابر
غم نہیں کرنا، میں آندا پیا واں اپنی بیوی نو کہنا میرے آن تو پہلے آٹا گننا نہیں تے ہانڈی چولہے تو لانی نہیں، ٹھیک ہی اللہ دے نبی انج کرنے انج کر کے نبی پاک بھی تشریف لے کر کے آگے، صحابہ بھی تشریف فرمانے تے نبی پاک علیہ السلام نے آٹا منگوایا، میرے پیغمبر نے آٹے دے اندر مبارک لعاب پایا، نبی پاک نے ہنڈیا منگوائی، اس ہانڈی چ بھی مبارک لعاب پایا، یار کنج دے عظیم مرید نے نبی پاک علیہ السلام دے ایتھے کو بندہ انج دا کام کرے بھاویں جتنا مرضی پیار ہوئے اونے کہنا حضرت جی کی کیتی جاندی ہو، آٹے چ پائی جاندی ہو، تسی ہانڈی چ پائی جاندی ہو، لعاب اسی کھانا ہے یہ کی کری جاندی ہو، مگر اللہ اکبر حضرت جابر سمجھدے نے حضور دا لعاب پیندا پیا ہے اللہ نے خیراں کر دینیاں نے، بیوی نو دسیا اللہ دے نبی سارے صحابہ لے کے آ رہے نے، بیوی کہندی تسی کلیاں نہیں کیا سی، میں کلیاں نو ہی کیا، حضور نے ساریاں نو کہہ دیتا ہے، فرماندیاں نے پھر سانو کا دی پرواہ ہے، لیان والا جانے تے رب رحمان کھلان والا جانے، پھر سانو کا دی پریشانی ہے، آ گئے اللہ دے رسول صحابہ نو لے کے، ہن ایتھے گل سمجھن والی ہے، میری جو ماں بہنوں 1400 صحابہ آ گئے تے اللہ نبی فرمایا جا اپنی اہلیہ نو کہہ کھانا بنائے، تے بیوی نے یہ نہیں آکھیا حضرت جی شوہر نو بلا کے اے 1400 دی میں کلے نے پکانی روٹی کلی پکاواں گی، کوئی محلے چ 15-20 بیویاں تے لے آؤ، میں کلی کتھوں پکاواں، ساڈے گھر مہمان آ جائے نا معذرت نال تے بیگم جڑی ہے او بیٹھک دے لاگے جا کے کہندی ہے سارے سیاپے میں ہی کرنے تاکہ مہمان نو پتہ لگے تے اٹھ جائے، نہیں میری بہنا مہمان نواز بن جا، جڑی خاندانی عورت ہوندی ہے نا وہ مہمان نواز ہوندی، بیویاں دی وجہ کر کے شوہر دی عزت ہوندی ہے، باہر ڈیرے بیویاں دی وجہ تو چل دے نے، تانے میں نہ ماریا کر، جڑا مہمان آیا ہے او دے آن تو پہلے اللہ نے اوندا رزق پہنچا چھڑیا تہاڈے گھر، پریشان نہ ہویا کرو، ساڈے ایتھے بندے کوئی کہہ ہی دینا ساڈے ورگا جی میں تہاڈے لے اج مہمان ہاں تے بندہ اندر بیٹھا کہہ رہا ہوندا اچھا جی میں تا ملتان ہاں، نہیں مہماناں تو ہیں جو چونڈ چھڑاندے نے، او بھائیو مہمان اللہ دی رحمت بن کے آندا ہے، تسی اللہ دا شکر نہیں ادا کردے بھی او دا رزق اللہ نے تہاڈے گھر بھیجیا سی تو تہاڈے گھر کھانا آ گیا، جے تانوں اونوں پہنچانا پੈ جائے تے پھر کی کرو گے؟ میرا ایک لاہور دا دوست ہے کہن لگا مولانا اے گل ہوئی تے کہندا ویسے نہ گل ٹھیک ہے تہاڈی، میں کیویں؟ کہندا جی میں جدوں ڈگری کمپلیٹ کیتی نا تے نوکری دی تلاش سی تے کراچی کوئی آئیاں سیٹاں، میں اپلائی کیتا مینوں لیٹر آ گیا بھی تسی آؤ انٹرویو دیو، کہندے میں تیاری کر لی، میری امی کہن لگی پتر نہ بس تے جانا ہے نہ ٹرین تے جانا ہے، میرے پتر نے جہاز دے ذریعے جانا ہے، آندا 60,000 روپے دی ٹکٹ لئی بھی جہاز دی آن جان دی، چلا گیا تے میری ماں نے نا 15-20 ہزار روپیہ لا کے مینوں پنجیری بنا کے دیتی بھی 3-4 دن میرا پتر اتنے رہے گا تے اے نال کھاندا رہی، کہنا میں چلا گیا ایئرپورٹ تے اتریا تے ایک پارک وچ بیٹھ کے نا میں کہا بھوک لگی پہلے پنجیری تے کھائیے، میں کھان لگا تے فقیر کہندا ہے اللہ دے نام تے مینوں بھی دے دیو، آندا مینوں چاہ چڑھیا سی بھی ڈگری کمپلیٹ ہے نوکری پکی، میں ساری چکی تے اونوں دے لے بھی موجہ مار، تے جدوں دفتر پہنچے انہوں نے کہا تسی لیٹ ہو گئے ہو اسی بندہ رکھ لیا تسی جا سکتے ہو، آندا میں واپس آیا تے سارے رستے یہی سوچنا ہے میں بس اس بندے نوں پنجیری دینی آیا سی، 60,000 دا ٹکٹ لا کے تے 20,000 دی پنجیری بنوا کے تے بس بندے نوں کراچی پہنچان ہی گیا سی، اور کوئی کام نہیں، تے جے تانوں پہنچانا پੈ جانے ایک مہمان تے 60,000 علیحدہ لانا پوے تے تانوں لگ پتہ جائے، او بھائی یہ مہمان جڑا ہے اللہ دی رحمت بن کے آندا ہے، مہمان نواز بنو، خدمت گزار بن جاؤ، اے اللہ دے نبیاں دی صفت ہے مہمان نوازی کرنا، اللہ اکبر، رات محترم غور کرے آجے توجہ کرے آجے، بی بی بڑی عظمت والی انہیں کوئی گل نہیں کیتی، انہیں مہمان تے میں کلی روٹیاں پکاواں نہیں، او شوق نال پکان لگ گئی ہے، روٹیاں جنہ آٹا سی پک گئیاں، فرمایا کپڑے چ رکھ دیو جنی ضرورت بنے اٹھائی جاؤ، آنڈی بھی تیار ہو گئی، لیا بھئی جابر صاحبہ نو کھلا، حضرت جابر فرما دے میں لے آئی گیا کھلائی گیا، 1400 صحابہ نے رج کے کھانا کھا لیا ہے،
تے روٹیاں بھی پئیاں نے بوٹیاں بھی پئیاں نے. میں حیران ہو گیا تے میں نبی پاک نو دسیا اللہ دے نبی اے تے کمالاں ہی ہو گئیاں نے, اللہ نے رحمت ہی کر دیتی ہے. حضرات میرے نبی دا لعاب ایڈا مبارک ہے, اے لعاب حضرت علی رضی اللہ تعالی دی اکھ وچ پے جائے تے درد ختم ہو جاندا ہے. اے لعاب حضرت قتادہ بن نعمان دی نکلی اکھ تے لگ جائے او دے وچوں نظر آن لگ جاندا ہے. اے لعاب حضرت عبداللہ بن عتیق دی ٹوٹی ہڈی اُتے لگ جائے ہڈی جڑ جاندی ہے. ایو لعاب حضرت صدیق اکبر دی ایڑی تے لگ جائے تے زہر ختم ہو جاندا ہے. تے اے لعاب جناب جابر دی ہانڈی وچ پے جائے نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں نے. میرے پیغمبر دا لعاب دہن اوے لب لگیا پیڑاں مکیاں نے, لب لگیا پیڑاں مکیاں نے, جوڑ گئیاں ہڈیاں ٹٹیاں نے, بکھاں مک گئیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں واشانہ بدر منیر دیاں. اوہ دی جتی اتوں میں پگوارا, او دی جتی اتوں میں پگوارا, کلی پگ نہیں ہوئے سارا جگوارا, نہیں ہو ریسا شیماں دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں واشانہ بدر منیر دیاں. اللہ اکبر. نبی پاک علیہ السلام مجسمہ برکات نے گل نبی پاک دے لعاب دی بھی ہو گئی اور نبی پاک دے مبارک ہتھاں دا ایک قصہ تانوں سناواں, مبارک ہتھاں دی برکت سناواں. اللہ فرماندے نے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. میرے پیغمبر دے ہاتھ کتنے برکت والے نے. حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک سفر دے اندر صحابہ دے نال نے. حضرت براء ابن عازب رضی اللہ عنہ بیان کردے نے کہ اللہ دے نبی دوپہر دا ویڑا ہے تے حضور فرماتے نے صحابہ مینوں پیاس لگی ہے یار مینوں پانی پلا چھڈو. صحابہ پانی تلاش کرن لگ گئے. حضرات محترم پانی نہیں ملیا, مشکی دے خشک ہوئے پے نے. اللہ دے نبی پانی تے ختم ہو گیا ہے. آقا فرماتے نے تلاش کرو قریب کسے کنویں چوں مل جائے پانی. حضرت براء فرماتے نے قریب ایک پانی والا کنواں مل گیا ہے, بڑا بڑا تے گہرا کنواں ہے تے ایدے وچ بھی پانی کوئی نہیں. انج سورج دی لائٹ پیندی ہے ایدی تہ دے اندر تھوڑا جہا پانی چمکدا نظر آیا. اسی آکھیا چلو اگر اندے چتر جائیے نا تے نبی پاک دی پیاس تے بجھ جائے گی, اینا پانی لب جائے گا. حضور نو پوچھیا, آقا فرماندے نے اترو اس کنویں اندر. 6 صحابہ اترے اس کنویں اندر, انہاں نے پانی دا برتن بھریا, انج نبی پاک نو پکڑایا. میرے کریم آقا نے بسم اللہ پڑھ کے اس برتن اندر ہاتھ داخل کر دیتا ہے کہ آقا علیہ السلام نے جنہوں ہاتھ مبارک باہر نکالیا کہ آقا فرماتے نے برا برتن پکڑ. جی اللہ دے نبی. فرمایا پانی واپس سٹ دے کنویں اندر. ہائے میں قربان جاواں. حضرت برا فرماتے نے پانی پکڑ لیا تے میں واپس سٹن گیا. ایتھے میں پیغام دینا چاہنا وا میرے مسلمان بھائیو, یار ویکھو نا صحابی رسول دے دل وچ آیا تے ہوئے گا نا اللہ دے نبی نو تے پیاس ہی بڑی لگی سی کہ حضور واسطے اتنی مشکل نال پانی نکالیا. اللہ دے نبی پیتا ہی کوئی نہیں. ساڈے ورگا کوئی ہوندا اونے کہنا سی سونیو جے پینا نہیں سی تے سانو اتنا وقت ہی کاتوں پایا ہے, جے پینا نہیں سی سانو خوہ اندر ہی کاتوں گلایا ہے, پینا نہیں سی تے ایڈا روڑا ہی کاتوں پایا. نہیں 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 نہیں. صحابہ چونکہ چنانچہ تے اگر مگر نہیں سی کریا کر دے. صحابہ دا وتیرہ سمینا وعطانا. اللہ دے نبی دا ڈرا گیا ہے تے سر تسلیم خامے حضور نے کہہ دیتا ہے. صحابہ کرام نے پانی سٹ دیتا کنویں دے اندر. حضرت براء فرماتے ہیں کہ پانی ڈگیا نہ زمین تے حیران ہو گئے. پانی وچوں
جناب زمین وچوں پانی دا چشمہ ابھرن لگ گیا ہے. حضرت برا فرماندے نے اتنی تیز پانی آیا اسی جلدی جلدی نال باہر نکلے کتے جناب اسی بھیجی نہ رہ جائیے. ایڈا تیز پانی آیا تے ویندیاں ویندیاں کناریاں تک بھر گیا جناب کنواں پانی دے نال. حضرات محترم نبی پاک نے فرمایا لو بھی میرے صحابہ ہن تسی بھی پانی پی لو تے مینوں بھی پانی پلا چھڈو. مینوں کہن دیو نہ پیر ہووے تے انج دا ہووے مرشد ہووے تے انج دا ہوئے. جاننا سہارنپور دے رہن والے میرے مسلمان بھائی اللہ دے نبی نو پیاس لگی سی پر نبی پاک نے پانی پتہ ہے کیوں نہیں پیتا. میرے نبی پینا چاہتے سن. خیال آیا مینوں کلے نو پیاس نہیں لگی ابو بکر نو بھی لگی ہوئے گی عمر نو بھی لگی ہوئے گی میرے صحابہ پیاسے جانور پیاسے. فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. نبی پاک علیہ الصلوۃ والسلام رحمت للعالمین نے اسی تے کدی نہیں سوچیا میں کھائی جانا تے پتہ نہیں میرے بھرا نے کھادی ہے کہ نہیں. میں نبی پاک علیہ السلام نے فرمایا تاڑے چوں او بندہ مومن نہیں ہے جیڑا پیٹ بھر کے کھاندا ہے تے اوندا ہمسایا بھوکا رہ جائے. او مومن نہیں. اسی کدی نہیں سوچیا انہاں گلاں نوں بھی ساڈے بھرا دے گھر بھی آٹا ہے نہیں ہے ساڈے بھرا دے گھر بھی سالن پکیا ہے نہیں ساڈے ہمسائے دی کی کیفیت ہے. اسی برگر شوارمے پیزے کڑھائیاں بڑا کچھ تے کدی خیال نہیں کیتا بھی میرے محلے اندر کنیاں بیوہ عورتاں نے کنے یتیم نے کنے غریب نے جڑے ضرورت مند ہون. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کلیاں نہیں پیتا صحابہ نوں کہ ہن تسی بھی پی لو. میرے نبی دا ہاتھ ایڈا برکت والا ہے لگ جائے تے اللہ ستے ہوئے خوہ پانی نال شرابور کر دیندے نے. ایڈا برکت والا تے اللہ اکبر لیا دے ہمیں ساڑھے تو دور دور نہ جایا کر. وابی من دے ہی کوئی نہیں ادب کر دے ہی کوئی نہیں عظمت بیان کر دے ہی کوئی نہیں. کدی بے ساڑھے کولتے تینوں سنائیے نبی پاک بھی عظمتہ وے آ اہل حدیثاں تو سن سجنا جے گلہ سننیاں مدنی پیر دیاں سمسام تو آکے سن سجنا جے گلہ سننیاں مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں چاننو چیر دیاں. بجا آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں نی میرے پیر دیاں اے انگلاں نی میرے پیر دیاں. اللہ فرماتے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم. میرے پیغمبر مجسمہ برکات نے حضور دیاں زلفاں بھی برکت آلیاں آپ دا پسینہ بھی برکت آلا آپ دا اللہ اکبر لعاب بھی برکت آلا میرے نبی دے ہاتھ بھی برکت آلے. چلو نبی پاک دے مبارک قدماں دی گل کراں حضور دے مبارک پیراں دی گل کراں. پیر بھی برکت آلے جتھے جتھے پیر ہوندا ہے اوتھے اوتھے خیر ہوندی ہے. اللہ نے انج میرے پیغمبر نوں برکتاں عطا کیتیاں نے. بخاری شریف پڑھن لگا وا بڑی توجہ کریا جے غور کریا جے. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے کول آئے کہ آ کے کہن لگے اللہ دے نبی میں بڑا پریشان ہاں میں بڑا غم زدہ ہاں. فرمایا جابر کی گل ہوئی؟ اللہ دے نبی تانوں پتہ ہے نا میدان احد اندر میرے بابا حضرت عبداللہ شہید ہو گئے اللہ دے رستے اندر. سونے میریاں 9 بہناں
نے تے 9 بہناں دا میں اکو ہی سربراہ ہاں، اکو ہی انہاں دا کفیل ہاں، اکو میرے تے ذمہ داری ہے 9 بہناں دی۔ تے اللہ دے نبی میرے بابا تے قرضہ بھی بہت زیادہ سی، قرضہ بھی یہودیاں نے لینا ہے۔ تے اللہ دے نبی وہ بڑا ہی پریشان کر دے، میں کئی واری منت سماجت کی تھی، میرے کول پیسے کوئی نہیں، مگر اللہ دے نبی تانے ہی بڑے مار دینے، گلاں ہی بڑیاں کر دینے مینوں۔ سونےو میں بڑا پریشان ہوں، کی کرا؟ کہ آقا فرماتے نے جابر غم نہ کر، اللہ خیر کرے گا، دس تیرے کول کوئی ہے چیز دین واسطے انہاں نوں؟ اللہ دے نبی اور تے کچھ نہیں، چند ایک بوٹے کھجوراں دے نے، او کھجوراں وی جے کچیاں پئیاں ہویاں نے۔ کہ آقا فرماتے نے چلنا میرے نال، اپا چلنے آپ ذرا ویکھنے آ۔ ایک روایت تے جاندا جناب عمر بھی نال سن، چلے گئے نبی پاک باغ اندر، ایک ایک بوٹے دیاں سائیڈاں تے نبی پاک مبارک قدماں دے نال چلے۔ میرے نبی نے چکر لگایا، دعا کی، آقا فرماتے نے جابر اگلے دن ذرا مینوں آ کے دسی کی صورتحال ہے۔ حضرت جابر اگلے دن باغ ویکھیا تے خوشی خوشی نبی پاک کول آئے۔ اللہ دے نبی کمال ہو گئی، کل جڑیاں کھجوراں کچیاں پئیاں سن اج ساریاں پکیاں پئیاں نے، ساریاں پکیاں پئیاں نے۔ اللہ دے نبی فرماتے نے جابر کھجوراں ساریاں اتار لے، ڈھیر لا لیا علیحدہ علیحدہ قسماں دے۔ فرمایا پھر ساریاں نوں بلا، جنہ جنہ قرض لینے اج آپاں ساریاں دا قرض اتار دینا ہے۔ حضرت جابر فرماتے کھجوراں اتر گئیاں تے ڈھیر لگ گئے تے پیغام ساریاں نوں پہنچا دتا۔ تے جدوں میں حساب لایا جڑیاں کھجوراں اتریاں نے او 5-6 من کھجوراں نے، تے جڑیاں قرض وچ دینیاں نے تقریباً 95-96 من کھجوراں ہون تے پھر قرض ادا ہونا ہے۔ 90 من کھجوراں دا فرق پہ گیا ہے تے میں پریشان ہو گیا، اے کی بنیا؟ اے تے کھجوراں ہی بڑیاں تھوڑیاں نے، یہودی بڑیاں گلاں کرن گے۔ اللہ اکبر، ذات محترم حضرت جابر فرماتے میں نبی پاک کو پیغام گلایا، سونیو آؤ نا ویکھو نا کھجوراں تھوڑیاں جیاں نے۔ تے اللہ دے نبی آ گئے، میرے پیغمبر فرماتے ہیں جابر کیا تو پریشان ہے؟ انج میرے نبی ایک کھجوراں والے ڈھیر دے اوپر بیٹھ گئے نے۔ تے آقا فرماتے ہیں جابر انج کر انہوں بلانا، تول کے دے کھجوراں، آ بھئی جوان تیریاں کنیاں کھجوراں؟ آندا میریاں کلے دیاں 20 من کھجوراں بندیاں نے۔ حضرت جابر تولن لگ گئے، فرماتے ہیں میں 20 من تول دیتیاں، پیچھے ویکھیا اونجی پئیاں ہویاں نے۔ تیریاں کنیاں 15 من، اونوں ہی تول دیتیاں۔ تیریاں کنیاں 12 من، اونوں ہی تول دیتیاں۔ تیریاں کنیاں 10 من، اونوں ہی تول دیتیاں۔ حضرت جابر فرماتے نے سارے لے کے چلے گئے، میں پیچھے ویکھ لیا، انج لگدا ہے ایک کھجور بھی کسے نہیں چکی، اونجی پے ہوئے نے، ٹیر اونجی پے ہوئے نے۔ اللہ اکبر، خوشی چڑھ گئی، چاہ چڑھ گیا، نبی پاک دا شکریہ ادا کرنے واسطے آئے۔ کہندے اللہ دے نبی رب دا بڑا کرم ہویا ہے، تسی تشریف لے آئے، میرے باپ دے سر تے سارا قرضہ جنہ سی سارا اتر گیا ہے۔ تے اللہ دے نبی کھجوراں پیچھے بھی بڑیاں بچ گئیاں نے۔ ایک روایت چاہندا ہے جڑیاں پیچھے بچیاں وہ 43 من کھجوراں بچیاں نے، سارا قرض اتار کے۔ اللہ دے نبی فرماتے نے جابر ایک گل ذرا میرے عمر نوں وی دسنا۔ حضرت جابر فرماتے نے میں جناب عمر نوں دسیا تے جناب عمر فرماتے جابر تو اج دسی جانا ہے جدوں کل تیاں کھجوراں دیاں سائیڈاں تے نبی پاک چکر لاندے پئے سن، میں اودوں ہی سمجھ گیا سی جابر تیری گل بن گئی ہے، جابر تیرا قرض ادا ہو جانا ہے۔ حضرات محترم میرے پیغمبر دے قدم ہی ایڈے برکت والے لگ گئے کہ اللہ نے خیر کر دیتی۔ پھر میں کہاں گا حدیثاں سنیا کرو، سبق بھی حاصل کریا کرو، بیان سنیا کرو، درس بھی حاصل کریا کرو۔ حضرت جابر فرماتے ہیں اللہ دے نبی میں پریشان ہاں، کی پریشانی ہے؟ میرے ابو شہید ہو گئے، انہاں تے قرضہ بڑا ہے۔ تے نبی پاک نے نہیں آکھیا بھی تو جان تیرا پیو جانے تے قرضہ جانے۔ ساڈے مرشد ماشاءاللہ ہاں جی پیر جی بڑی ٹینشن ہے، آندا کیڑی مجھ مینوں دے دے تے ٹینشن دور ہو جائے۔ اے کٹا ساڈے نال ٹور اے لے جاندے نے تے حضور فرماندے نے جابر پریشان کیوں ہے؟ چل میں تیرے نال چل۔ ہائے ہائے مرشد ہوے تے انج دا ہے۔
میرے پیغمبر دکھیاں دے دکھ ونڈایا کردے سن، مسکیناں یتیماں ضرورت منداں دے کام آیا کردے سن۔ اللہ اکبر۔ دوجی گل سمجھن والی ہے، حضرت جابر کہندے نے آقا میرے ابو شہید ہو گئے، انہاں دے سر تے قرضہ بڑا ہے، تے اللہ دے نبی نے نہیں آکھیا بھی جڑا شہید ہو جائے او تے سیدھا جنتی ہے، قرضہ کا تو دینا ہے۔ آپ پہ جناب روڑا مک گیا، نہیں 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 نہیں، حضور نے قرضہ اتارن اندر مدد کی تھی، کی پتہ لگیا قرض ایڈا بڑا اہمیت والا مسئلہ ہے کہ شہید نو بھی معاف کوئی نہیں۔ آپ تا نہیں اس نیت ہاں، آپ نہیں دے دیں دے مران گے، کنے دینا ہے تے کوئی گل نہیں، ایتھے نہ دیں اوتھے دینا پینا ہے۔ اگر میرے کو اوتھے کڑے پیسے ہونے تو کوئی نہیں، جڑیاں پیغتاں پڑیاں نہیں اسے کھاتے پینیاں ہیں۔ او بھائی قرض والا اتنا حساس معاملہ جے، جنی دیر تک قرض نہیں ادا کیتا جائے گا مرن والے دی روح اللہ دی رحمت تو محروم رہے۔ اپنے باپ دی وفات تو بعد ونڈا پا کے بہ جانا ہے، ونڈا بعد اچ پایا کر، پہلے باپ دا قرض اتاریا کر۔ تے قرض دو قسم دا ہوندا ہے، ایک اللہ دا ایک لوگاں دا۔ اللہ دا تواڈے مرن والے عزیز دے ذمے روزے رہ گئے سن تے سربراہ چاہیے رکھے، او دے ذمہ حج بیت اللہ فرض سی نہیں کر سکیا تے سربراہ نو چاہیے اون دے حصے دی کرے۔ تے اگر قرض لوکاں دا دینا ہے تے پھر ادا، پھر قرض بھی یہودیاں دا دینا ہے۔ حضور نے نہیں آکھیا یہودیاں نو کہ ساڈے نال جنگ لڑ لینا، سی نہیں دیندے، قرض ہی ہے بھاویں کافر دا بھی دینا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نال نصرت کیتی ہے تاکہ قرض اتر جائے۔ تہاڈا بھی کوئی عزیز رشتہ دار فوت ہو جائے نا، او دے سر قرضہ ہے تے رال مل کے مدد کریا کرو تاکہ تہاڈے رشتہ دار دی روح اللہ دی رحمت تو محروم نہ رہ جائے۔ اے دکھیاں کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نل لایا میرے محمد نے، اچے میرے آقا دیاں باتاں اچیاں، بھئی شب معراج ملاقاتاں اچیاں، واہ کیا رتبہ پایا میرے محمد نے، درختاں بھی آپ نو سلام کتنے، جانور چل کے کلام کتنے، روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے، روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے۔ گل سننے والی جے، دھیاں نمانیاں نو مار دیندے سن، بھئی زندہ زمین دے وچ گاڑ دیندے سن، دھیاں دا مان ودایا دھیاں نو آن بچایا میرے محمد نے۔ ایک گل اور کرن لگا، شاید تہاڈی طبیعت دے خلاف ہوئے مگر محبت دا معیار چیک کرن لگا وا۔ اوے عاشق حضور دے سدان والیو، بھئی داڑیاں منان تے کٹان والیو، انج نہیں پسند فرمایا بھلا کنے میرے محمد نے، دکھیاں نو گل نل لایا میرے محمد نے۔ اللہ فرماندے نے وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ حضور مجسمہ برکات نے، لہذا اورا پر جان دی لوڑ ہی کوئی نہیں، ایڈیاں خیراں برکتاں ہور ہے ہی کوئی۔ اس رسول دا پلہ پڑھنا ہے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ بھائی فاروق اعظم صاحب دا بیان ہے، مینوں مجبوری سی اس وجہ کر کے میں ریکویسٹ کیتی سی میں اگے جانا کتے تے ہن انہاں دا بیان ہوئے گا، تسی اپنے مہمان دی عزت تکریم واسطے سارے بیٹھنا ہے اور بیان سن کے جانا ہے۔ اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔